رب العالمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور اطہر دے اللہ دا جس قدر بھی شکریہ ادا کیتا جائے اس قدر کم ہے کہ اس رب العالمین نے سانو رمضان جیسی عظیم نعمت نال نوازے ہے۔ الحمدللہ آج رمضان دا پہلا جمعہ ہے۔ دعا کر لو اللہ جنہ روزے رکھے نے اللہ انہاں دے روزے رکھے قبول فرمائے، اور جڑے باقی نے اللہ او بھی رکھن دی توفیق نصیب فرمائے۔ حضرات، آج دے میرے خطبہ جمعہ دا عنوان ہے کہ اے مسلمانوں اللہ دے قرآن نال جڑ جاؤ۔ انشاءاللہ اس حوالے نال چند گزارشات اس احباب دی خدمت اندر پیش کرانا۔ دعا ہے اللہ میری حاضری اور تواڈے سب دی تشریف آوری نو اللہ اپنے دربار اندر صرف قبولیت نال مقبول و منظور فرمائے۔ حضرات، یہ نالوں ود کے انسان دی زندگی اندر بہترین دن بہترین راتاں نہیں آ سکدیاں۔ اے وہ عظیم دن اور وہ عظیم راتاں نے اور اے عظیم ایام نے کہ جنہ دناں وچ اللہ نے رحمت دے دروازے بھی کھول چھڈے نے، آسماناں دے دروازے بھی کھول چھڈے نے، اور اپنی جنت دے دروازے بھی کھول چھڈے، اور جہنم دے دروازے بند کر چھڈے۔ اور رمضان دی کوئی رات ایسی نہیں کہ جس رات اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد نہیں کر دے۔ یہ صحیح حدیث ہے۔ ایک روایت پیش کیتی جاندی ہے کہ پہلا عشرہ رحمت ہے، دوسرا مغفرت ہے، تیسرا آخرہ عتق من النار، جہنم تو آزادی ہے۔ یہ بہت کمزور روایت ہے۔ صحیح روایت ہے یہ کہ ہر رات ہی اللہ جہنم تو بندیاں نو آزاد کر دے۔ تے دعا کرو اللہ سانو سب نو جہنم تو آزاد فرما دے۔ حضرات گرامی، جیڑا بندہ چاہتا ہے نا مینوں دنیا دے بھی عزت ملے اور پرسکون زندگی ملے، وہ اللہ دے قرآن دی کثرت نال تلاوت کرے، قرآن نو سمجھے، قرآن دا ترجمہ پڑھے، کیونکہ یہ دا پڑھنا بیسے برکت ہے اور یہ دا سمجھنا بیسے نجات ہے۔ اج ساڈیاں گھراں اندر، کاروبار اندر، معاملات اندر ساری زندگی جو سکون کیوں ختم ہو گیا کہ اسی قرآن تو دور ہو گئے ہیں۔ نہیں تے ہنے ہی جمعے دے بعد ایتھے مسجد دے گیٹ اگے کھڑے ہو جاؤ، ہر گزرن والے بندے نو بلا کے بٹھا کے اچھے طریقے نال کہو باجی ذرا ایک قرآن دا ورقہ تے سنا دیو، جتھوں ہوندا اتھوں ہی سنا دیو، پھر نام لکھ دے جاؤ شام تک۔ 1000 بندے جو 100 بھی نہیں نکلنا جنہیں تمہانوں صحیح قرآن سنانا ہے۔ یہ نالوں ود کے دکھ والی افسوس والی گل کی ہو سکتی ہے کہ مسلمان ہوئے اور انہوں قرآن اتوں ویکھ کے بھی نہ آندا ہے، مسلمان ہوئے اور اس نو قرآن مجید پڑھنا نہ آندا ہوئے۔ میں تے اکثر کہا کرنا بھائی اگر اسا نہیں پڑھنا تے کنہ پڑھنا ہے؟
یہ قرآن جو اللہ نے سانوں دیتا ہے، اللہ کہتے ہیں میں مومنہ واسطے رحمت بنا دیتا ہے، برکت بنا دیتا ہے، ہدایت بنا دیتا ہے، شفاعت بنا دیتا ہے اور ویسے نجات بنا دیتا ہے۔ جے مسلمان ہو کے انسان نے قرآن شریف نہیں پڑھنا تو پھر کنے پڑھنا ہے؟ عیسائیاں دے بچے پڑھن گے، یہودیاں دے بچے پڑھن گے؟ میرے پیارے بھائیو، ساڈی ذمہ داری ہے اسی اس قرآن نو پڑھیے۔ اور پھر کیا شاندار کتاب ہے کہ اس قرآن نو ویکھنا بھی ثواب ہے، اس قرآن نو مس کرنا بھی ثواب ہے۔ جڑی اسی انگل پھیر رہے ہیں نا، تے قرآن شریف اتوں دیکھ کے بعض محدثین نے تے بھی لکھا ہے کہ قرآن حفظ بھی ہوئے تے اتوں ویکھ کے پڑھو۔ اس دی انہوں نے حکمت یہ بیان کی تھی کہ جدو اتوں ویکھ کے پڑھو گے تہاڈیاں اکھاں، اور پھر جدو تسی پڑھو گے تہاڈی خود سماعت سنے گی اور تہاڈی انگل چلدی ہوئے گی قرآن تے، تہاڈا سارا وجود اللہ دی عبادت میں شامل ہوئے گا۔ اتنی عظیم کتاب ہے، لیکن افسوس اور دکھ دی بات ہے کہ ساری زندگی جو قرآن نکل گیا ہے۔ سوچو حضرات، رمضان دا 7واں روزہ ہے، کنے کو اساں قرآن بھی ختم کر لینے، کنے کو سپارے پڑھ لینے، اور کنا کو اساں دا ترجمہ پڑھیا، کنا کو اساں تے غور کیتا ہے۔ احباب گرامی قدر، نبی پاک علیہ الصلوۃ والسلام رمضان دے مہینے چ ہر روز قرآن دا دور حضرت جبرائیل علیہ السلام نہ کردے سن۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام قرآن سناندے سن محبوب پیغمبر اسلام نو، آپ حضرت جبرائیل علیہ السلام نو قرآن سناتے سن۔ کتنی عظیم کتاب ہے قرآن مجید، جس نو اساں اپنی زندگی چو نکال دیتا ہے، اپنے گھر چو نکال دیتا ہے، اپنی دکان چو نکال دیتا ہے، اور اپنے سفر وچوں حضر چو نکال دیتا ہے۔ آؤ لوگو، عزت چاہتے ہو، وقار چاہتے ہو، قرآن نال جڑ جاؤ۔ اور میں انشاءاللہ کچھ مثالاں تواڈے کے بیان کرنا چاہنا کہ جنوں بھی عزت رب نے دیتی ہے قرآن دی وجہ تو دیتی ہے، جنوں بھی شان ملے ہے اے قرآن دی وجہ تو ملے ہے۔ اج تسی مسجد جا کے بیٹھے ہو، اے مسجد کیوں بنائی گئی ہے؟ اتنے قرآن سنایا جائے۔ مدرسے کیوں بنتے ہیں؟ قرآن دی وجہ تو۔ احباب گرامی قدر، قرآن دی وجہ تو اللہ پاک نے انہاں زمین دے حصیاں نو بھی شان عطا فرمایا ہے۔ اور جو آیات کریمہ میں تواڈے سامنے تلاوت فرمائی ہے نا، اس آیات اندر بھی اللہ پاک نے پتہ کی اعلان فرمایا، سننا اللہ پاک دا قرآن سورت الفرقان تے اس دی پہلی آیات تے 18واں پارہ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا والذی بابرکت ذات جے تبارک الذی نزل الفرقان، او بابرکت ذات اللہ دیے۔ لوگو اس قرآن دا ذرا تعارف تے ویکھو، اس قرآن دا ذرا تعارف تے سمجھو، اور خصوصی طور تے میں اپنے نوجوان بچیاں تے اپنیاں بیٹیاں بہناں نو بھی پیغام دیاں گا۔ ساری ساری رات سارا سارا دن ایک گورے انگریز دی فیس بک چلانے والو، رب دی بک تے بھی ذرا غور کر لو، رب دے کلام تے بھی ذرا غور کر لو۔ اے قرآن جیڑا جے انہیں کنیاں عزتاں دتیاں نے لوگاں نو، اور اللہ پاک فرماندے نے سونیا اساں تواڈے تے قرآن نازل فرمایا الا عبدہ، بابرکت اللہ دی ذات ہے جن نے قرآن نازل کیتا ہے الا عبدہ، اپنے بندے تے، لیکون للعالمین نذیرا۔ قرآن نازل ہویا ہے تے اللہ فرماندے نے سونے اساں اس قرآن دی برکت نال، اس قرآن دی برکت نال تانوں ساری کائنات واسطے نذیر بھی بنا چھڑیا تے بشیر بھی بنا چھڑیا۔ ہن نبی پاک نو اللہ نے عزت دیتی ہے تے قرآن دی وجہ تو، نبی پاک نو شان ملے تے قرآن دی وجہ تو۔ حضرات ساڈے سونے نبی نو اللہ نے عزت دیتی ہے قرآن دی وجہ تو۔
اگر آپ نو قرآن دی وجہ تو عزت ملی ہے تو انشاءاللہ امت نو بھی قرآن دی وجہ تو ہی ملے گی، امت نو بھی قرآن دی وجہ تو ہی مل سکتی ہے۔ اور آئیے ویکھو نا رمضان مبارک نو اس طرح ملیاں نے تے کیوں ملیاں نے؟ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اس مہینے اللہ نے قرآن نازل فرمایا۔ رمضان وچ قرآن ہے تے قرآن وچ رمضان ہے، رمضان وچ قرآن ہے تے قرآن وچ ہائے ہائے رمضان ہے۔ سبحان اللہ۔ میرے پیارے بھائیو، اس مہینے میں شان ملی ہے قرآن دی وجہ تو۔ اور کدی ایسی سوچیے نا، ایک قرآن بنایا کنے میں، ایک قرآن آیا کنے میں، ایک قرآن نازل کنے کیتا ہے، تے پھر سانو پتہ چل دے، پھر سانو سمجھ آئے کہ ایک قرآن ایڈی عظیم کتاب ہے۔ سننا قرآن نو کنے بنایا، قرآن نو کنے نازل فرمایا؟ فرمایا الحمدللہ رب العالمین۔ اس قرآن نو نازل کرنے والے کون نے؟ رب العالمین۔ اور اس قرآن نو لے کے آنے والے کون نے؟ نزل بہ الروح الامین، نازل کرنے والا رب العالمین ہے، جدے ذریعے قرآن آیا ہے، اور روح الامین ہے، تمام فرشتیاں دا سردار اللہ۔ اینو نازل کدے تے کیتا ہے؟ فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، نازل کرنے والا رب العالمین ہے اور لے کے آنے والا روح الامین ہے، جدے سینے تے نازل ہویا نزل علی محمد، اللہ کہندے نے علی قلبی کا، سونے آسان تیرے دل تے نازل کیتا ہے، کتے فرمایا نزل علی محمد، اسا اپنے محمد تے قرآن نازل کیتا ہے، کتے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ تے پتہ نازل کتے ہویا ہے؟ نازل کتے ہویا ہے؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اور جتھے نازل ہویا ہے انہوں رب نے ہدی للعالمین آکھیا ہے۔ مکے تے مدینے نو کیا گیا ہدی للعالمین، جتھے اللہ نے پوری کائنات واسطے ہدایت رکھی ہے۔ حضرات قرآن وہ اللہ دا کلام ہے جنہوں رب العالمین نے نازل کیتا ہے، روح الامین لے کے آیا ہے، تے جدے دے نازل کیتا ہے، اور رحمت للعالمین ہے، جس بستی دے نازل کیتا ہے وہ بستی ہدی للعالمین ہے۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتھے ٹردا رہیا سونا جدی کملی کالی ہے۔ اور آؤ دعا بھی کر لئیے، رمضان دا مہینہ نا، روزے دا مہینہ دعا دے مہینے دے، آؤ دعا بھی کر لئیے۔ ربا روشن کر ساڈے سینے نو، تے اللہ سانو لے چل مکے مدینے نو، تیرا مکہ شہر نرالا آئے، جتھے جمعہ کملی والا آئے، جی کردائے زمزم، جدا کر دے ہوتے بولے جدا جی کردائے زمزم پینے نو، ربا روشن کر ساڈے
اللہ جننے آئے نے سارے دا سینہ قرآن دے نور نال روشن فرما دے تے رمضان دا پاک مہینہ ہوئے کدی مکہ تے کدی مدینہ ہوئے رمضان دے مہینے تے خدا دی قسم مکے مدینے انج ہوندا ہے جویں تازہ تازہ رب دیاں رحمتاں اتردیاں پیاں نے میں غالباً 12 وچ گیا سا رمضان دے مہینے سے خدا دی قسم رمضان دے مہینے چ انیاں برکتاں انیاں رحمتاں کہ انسان دا ایمان مچل جاندا ہے جی کردا ہے اللہ بار بار لیا تے رمضان دے مہینے چ لیا اللہ تو انہوں رمضان دے مہینے عمرہ توفیق فرمائے رمضان دے مہینے اللہ مکہ مدینے دی زیارت نصیب فرمائے رمضان دا پاک مہینہ ہوئے کدی مکہ تے کدی مدینہ ہوئے تے میں صدقے جاوا اس جینے نو ربا روشن کر ساڈے سینے نو تے جنوں نال نبی دے پیار نہیں ہے او دے کلمے دا اعتبار نہیں ہے لکھ لعنت اس کمینے نو ربا روشن کر ساڈے ربا روشن کر ساڈے سینے نو آؤ لوگو سینہ کدنا روشن ہونا جائے سینہ کدنا روشن ہونا ہے اللہ پاک دے قرآن دا تعارف سمجھو نازل کرن والا رب العالمین لے کے اون والا روح الامین جدے سینے تے نازل ہویا ہے اور رحمت للعالمین جنہ بستیاں تے نازل ہویا ہے او ہدل للعالمین تے جیڑا نازل ہویا ہے او کیے اِنْ إِلَّا ذِكْرٌ لِلْعَالَمِينَ جیڑا نازل ہویا ہے او قرآن ذکر للعالمین ہے تے اللہ کہندے رہے جیڑا انہوں پڑھے گا جیڑا انہوں سکھے گا جیڑا ایدے تے عمل کرے گا او مومنین بن جائے گا مسلمین بن جائے گا جیڑا انہوں پڑھے گا جیڑا انہوں سکھے گا مسلمین بن جائے گا مومنین بن جائے گا اور میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان افضلکم من تعلم القرآن ان افضلکم من تعلم القرآن لوگو تواڈے جو افضل ہو جائے جیڑا قرآن دی تعلیم حاصل کردا ہے تواڈے جو افضل ہو جائے جیڑا قرآن پڑھدا ہے اور دوسری حدیث دے الفاظ نے خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے جو بہترین ہے ہی ہوے جیڑا قرآن پڑھدا ہے تے قرآن نو پڑھاندا ہے قرآن سکھدا ہے تے قرآن اب بھائی تو بی اے کر رہے تو بی ایڈ کر بی ایس سی کر ایف اے کر میٹرک کر تو جو مرضی جڑا مرضی ڈپلوما حاصل کر اسی تینوں ڈک دے نہیں پر خدا را اے بھی تے ویکھنا تو ایم اے کرنا ہے بی اے کرنا ہے تیرے ابو جی تینوں کہن گے تو بڑا چنگا کام کیتا ہے تیری امی جان کہن گے تو بڑا اچھا کیتا ہے ماسٹر صاحب کہن گے بڑا چنگا کام کیتا ہے تے جڑا آ کے مسجد وچ پڑھدا ہے قرآن شریف پڑھدا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مدینے والا کہندا ہے تو سب تو چنگا کام کیتا ہے آپ ہی فرق کر لو آپ ہی فرق کر لو یار جنہوں نبی پاک چنگا کہن چنگا دے ہو یہ لیا جنہوں مصطفیٰ چنگا کہن جنہوں نبی پاک افضل کہن جنہوں نبی پاک اچھا کہن او افضل ہے پر ساڑھے تے ان ساتھ افسوس ایک ویلا سی جدوں پڑھن والے دی بھی بڑی عزت ہوندی سی تے پڑھان والے دی بھی پڑھن والے بچیاں دی بھی لوگ خیال رکھ دے سن کہ ماشاءاللہ ساڑھا بچہ قرآن مجید پڑھ دے انہوں بدام کھلانے انہوں خوراک اچھی دینی انہوں لباس اچھا دینا انہوں گھر پیار محبت زیادہ دینی اس بات دے کہ بچہ قرآن مجید پڑھ دے ہن دے اتریا پڑھ آیا کہ نہیں
جے پڑھ آیا تو تم بھی ٹھیک ہے، نہیں گیا تو تم بھی ٹھیک، کوئی پوچھن پچھا گل ہی ختم ہو گئی ہے۔ یہ ساڈے اندروں قرآن دی محبت ہی مک گئی ہے، پیار ہی مک گیا ہے۔ اور جتوں تک گل ادب دی ہے وہ اندر آپ جی کہڑا سان کر دیو پڑھا کے، یقین جانو 5-5 6-6 بچے پڑھن والے تے ماں پیو نے کدی خبر ہی نہیں لئی، ماں پیو نے کدی پوچھیا ہی نہیں، اعلان ہوندے رہے گھل دیو یار اپنے بچیاں نو فری پڑھا لو، فری پڑھا لو، اسی پھر بھی پڑھا دے نہیں، اینی کو محبت ساڈی رہ گئی، اینا کو پیار رہ گیا ساڈے نال۔ ایک ویلا سی کہ جدا بچہ جس بندے کو قرآن شریف پڑھ جاندا سی ساری زندگی وہ بندہ وہ دی عزت کردا سی، وہ احترام نال دیکھدا سی کہ ساڈے بچیاں دے استاد نے، اور پھر انہوں پورے پنڈ دے اندر انہوں عزت دیتی جاندی سی، مال دے نال عزت دے نال اس نوں نوازیا جاندا سی۔ اور ایتھے ایک اور بھی گل ذہن نشین کر لو، استاد ہو ہی نہیں جہدے کول پھٹی دے بہ کے تساں سکھیا ہے تے وہ بھی استاد ہی ہے، پر وہ بھی استاد ہی ہوندا ہے جڑا ممبر رسول تے کھڑا ہو کے تانوں حقوق زوجین دسدا ہے، جڑا ممبر رسول تے کھڑا ہو کے تانوں غسل دا طریقہ دسدا ہے، تانوں نکاح دا طریقہ دسدا ہے، تانوں نماز جنازہ دا طریقہ دسدا ہے، تانوں نماز عیدین دا طریقہ دسدا ہے، تانوں نماز خوف دا طریقہ دسدا ہے، نماز چاشت دا طریقہ دسدا ہے، نماز اشراق دا طریقہ دسدا ہے۔ اور جڑا ممبر رسول تے کھڑا ہو کے تانوں والدین دے ادب آداب دسدا ہے، حقوق الوالدین دسدا ہے، حقوق الاولاد دسدا ہے، حقوق مصطفیٰ دسدا ہے، حقوق رب العالمین دسدا ہے، اور جڑا تانوں جنت دا رستہ دسدا ہے، وہ بھی استاد ہے کہ نہیں؟ اور وہ چوکھا استاد تانوں جو بندہ کو فون کرے تے آکھے جناب کام انج نہیں انج کر لیا کرو، کوئی لوڑ نہیں جا کے کسی کو سکھن دی، تسی آکھو واہ آ ہے نا بندہ کام دا جنہیں مینوں فون تے ہی سارا کچھ دس چھڑیا ہے۔ میرے پیارے بھائیو ادب احترام دی زندگی گزارو، اللہ پاک دی قسم ہے میں ممبر رسول تے کھڑا جے، میں کوئی عالم فاضل نہیں جے، میں جو کچھ سکھیا جے صرف ادب وچ سکھیا جے، جہدے کول ایک لفظ بھی سنے ودا بھی ادب کیتا، احترام کیتا ہے، جس حافظ قرآن جس عالم دین کو ایک لفظ بھی سنے ہیں دلوں ہو کے وہ دی عزت بھی کیتی، وہ دا احترام بھی کیتا ہے، اور استاد بھی کیتے ہیں۔ آئیے لوگوں غور فرماؤ، آج ساڑی بدقسمتی صرف یہ ہوئی ہے کہ اسی قرآن تو دور ہو گئے ہاں۔ قرآن دوست بنو، قرآن نہ تعلق قائم کرو، عزت چاہندے ہو، وقار چاہندے ہو، قرآن نال جڑ جاؤ، قرآن نال یاری لاؤ، جنہیں دنیا تے بھی کام آنا ہے تے جنہیں قبر ویچ بھی، قبر جدو بندہ جائے گا نا تے پتہ قبر کنے سوال ہونے کنے ہونے رہے، ہاں تینہ دا پتہ، چوتھے دا کسے نہیں پتہ، چوتھا جڑا سوال ہونا ہے نا وہ میرے عنوان نہ تعلق ہے، میرے موضوع نہ تعلق ہے۔ 3 سوال تے جڑے مشہور و معروف نے وہ اے ہوئی نے مر ربو کا، ٹھیک نے یہ سوال ہونے نے، من نبیوں کا، ما دینوں کا، پوچھا جائے گا تو آڈا رب کون ہے، تو آڈا نبی کون ہے، تو آڈا مذہب کیڑا ہے۔ سبحان اللہ۔ تے اللہ والا نیک دعا کرو اللہ انہاں سوالاں دا سانوں بھی جواب دین دی اللہ توفیق عطا فرمائے۔ جیڑا مسلمان ہوئے گا، موحد ہوئے گا، مومن ہوئے گا، وہ آکھے گا ربی اللہ، دینی الاسلام، محمد الرسول اللہ۔ 3 سوالوں کا جدو جواب دے لے گا تے پتہ چوتھا سوال کی فرشتے آکھن گے، فرشتے آکھن گے اے تے دس تینوں کیویں پتہ لگا ہے، اور تینوں کنے دسیا تھی، اینا سوالوں کا جواب تینوں دسیا کنے سی، تے پتہ ہے وہ کی آکھے گا کہ رات و کتاب اللہ، آکھے گا میں رب دا قرآن پڑھدا رہا، میں رب دا قرآن سکھدا رہا، مینوں اللہ دے قرآن نے دسیا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ آکھے گا مینوں قرآن نے دسیا ہے فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ۔
आखे गा मैनू कुरान ने दसिया अल-यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। और लोगो कबर विच जे कामयाबी चाहते हो, कबर दे सवालों की कामयाबी चाहते हो, कुरान पढ़ो मेरे भाइयों, कुरान पढ़ो, कुरान शरीफ की तिलावत करो, कुरान नू सीखो, एक एक ऐत ही करके सीख लो, एक एक हरफ करके ही सीख लो। हुण ते बाबियां ना बजुर्गां भी मोबाइल चलाना सीख लिया है, नहीं सीखिया तो कुरान नहीं सीखिया, आंदे जी पढ़ना ही नहीं आता, यही आते ना। हालां असल उम्र कुरान की पढ़ने वाली जी 40 साल तो बाद है, क्योंकि कुरान भी नबी पाक के 40 साल के बाद ही आया। बच्चे कुरान मजीद याद तो कर लेंदे ने, पर वो इंज समझो जब रट्टा ही लाया, समझ को नहीं होती, असल समझ आती 40 साल के बाद है। तो जेड़ा बंदा कुरान पढ़ने की कोशिश करता है, पढ़िया नहीं जाता, जुबान मोटी हो गई है, नहीं पढ़िया जाता, लेकिन फिर भी कोशिश करता है, नबी पाक फरमाते ने इनू तो अल्लाह दोहरा अजर देंदे ने, इनू अजर अल्लाह दोहरा देंदे ने। या अल्लाह इनू क्यों अजर दोहरा मिलता है? एक सही पढ़दा है उन्होंने अजर कारा, ते जेड़ा एक सही पढ़ नहीं सकता उन्होंने अजर दोहरा क्यों मिलता है? फरमाया एक अजर पढ़न दा ते एक अजर अड़न दा, एक अजर पढ़न दा ते एक अजर, क्योंकि वो कोशिश करता है सही पढ़ा, पढ़िया नहीं जाता। वाह अल्लाह तेरी अजमत तो सदके जावा। और बंदा सही अपने लो पढ़े, तो जे सही ना पढ़िया जाए तो रब फिर भी अजर दे छड़दा है, तो जे फिर भी असी ना पढ़िए, फिर भी ना पढ़िए। आओ कुरान नाल जुड़ो लोगो, कुरान नाल जुड़ जाओ मेरे प्यारे भाइयों। असी अपने बच्चों को तुसी दिओ तलीम, अंग्रेजी पढ़ाओ, जिन्नी मर्जी पढ़ाओ, असी डकदे नहीं, लेकिन खुदा वास्ते कुरान भी पढ़ाओ। और दूसरी बात है ABC पढ़िया किनियां नेकियां मिलदियां, कोई दस सकता किनियां मिलदियां? कोई दस सकता है? तो अलिफ पढ़िया किनियां मिलदियां? तो हुण किनियां मिलदियां ने? हाय हाय, हुण मिलदियां ने किनियां? अलिफ पढ़ांगे तो 70 नेकियां, बा पढ़ांगे तो 70 नेकियां, ता सा जीम हा खा दाल जाल पढ़ता जाएगा, तू नूरानी कहदा ही पढ़ता जाएगा, एक एक हरफ दे बदले अल्लाह तेनों 70 नेकियां ता फरमाएगा। यार अलिफ भाई पढ़ ला, शुरू तो कर सही, की पता जिंदगी दा, जिंदगी गुजर जानी है, लंघ जानी है जिंदगी। वेख तो सही अपने घर च झाती मार, रमज़ान शरीफ का महीना है, रमज़ान मुबारक का महीना, सब कुछ तेरे घर विच मौजूद होएगा, सब कुछ तेरे घर विच होएगा। ते नहीं नज़र आ रही तो तेनों बुढ़ी मां नज़र नहीं आ रही, जेड़ियां तेनों उठ के सैरी वेले चोपड़ चोपड़ के रोटियां खवांदी सी, ओ अज नज़र, ओ नज़र सब कुछ घर है वे। रमज़ान शरीफ दियां बरकतां, रहमतां, खाने सारा कुछ ने, पर एक मां घर नज़र नहीं आ रही। जे मां नहीं रही तो पुत्रा भी, और पुत्रा भी नहीं रहना। जिस वेड़े विच नहीं मां हुंदी, उस वेड़े विच नहीं छां हुंदी, जिस वेड़े विच नहीं मां हुंदी, उस वेड़े विच नहीं छां हुंदी। पुत्र पावे जान भी मंगे, मावा कोलों ना नहीं हुंदी। मां वर्गा प्यार दुनिया जहान ते फिर कितों मिलता है? दुख दुनिया दे घेरा लैंदे पा, मावा जदों मर जांदियां, कोई कहंदा नहीं पुत करया, मावा जदों मर जांदियां। अपनियां मावा वाली ठंड कौन पांदा है, मुंह मत्था चुम के सीने कौन लांदा है, कौन मंगदा है जी मगरों दुआ। मावा जदों मर जांदियां। आओ लोगो, जे माँ प्यो नहीं रहे तो असां भी रहना,
جانا ہی جانا ہے. آؤ قرآن نال جڑ جو, قرآن نال تعلق قائم کر لو. یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا, بوا پروردگار دا نہ چھوڑ بندیا. بندہ ہو کے رب دا تو شان بھولے, مسلمان ہو کے تے قرآن بھولے. اچھا جی, مسلمان بندہ ہوئے اپنے ہن ایمان نو حاضر ذرا کر کے گل سوچیا جی, مسلمان بندہ ہوئے تے انہوں قرآن نہ ہوندا ہوئے, افسوس ہے کہ نہیں؟ دکھ دی گل ہے کہ نہیں؟ او بھائی او کنگال نہیں جدے کول گڈی نہیں, او کنگال نہیں جدے کول ذاتی مکان نہیں, او کنگال نہیں جڑا چنگے کپڑے جدے کول نہیں. اصل وچ حقیقت وچ کنگال ہوے جنوں قرآن نہیں جے ہوندا, جدی زندگی چ قرآن نہیں. قرآن نال تعلق قائم کرو. نبی پاک نے فرمایا جدو قبر چ عذاب آئے گا سر دی طرفوں تے اگے قرآن کھڑا ہو جائے گا. قرآن آکھے گا اگے نہیں جانا بھائی, اگے نہیں جانا, مینوں پڑھن والا لیٹے ہے. سبحان اللہ. قرآن اگے جان نہیں دے گا. نبی پاک نے مور لائی جے, قبر وچ قرآن نے کام آنا تے دنیا تے بھی عزت ملتی ہے تے قرآن دی وجہ تو ملتی ہے. ایک دن حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ گھر وچ نا رات دا ٹائم ہے تے اللہ دے قرآن دی تلاوت فرما رہے نے لوگو. اج ساڈے گھراں تو گانیاں تے قوالیاں دی آوازاں ہوندیاں نے, تاں ہی تے برباد ہو گیا سی. ساڈی مت وج گئی ہے گانے قوالیاں سن کے. آؤ لوگو, عزت دی سکون دی زندگی جینا چاہندے ہو تے قرآن نو سنو, قرآن نو پڑھو. نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو نال گزر رہے نے. اماں جی نال نے, حضرت ابو موسیٰ اشعری دے دروازے تو گزر رہے نے تے کنی آواز پہ گئی کہ میرے صحابی قرآن پہ پڑھ دینے. آقا علیہ السلام اے دے دروازے تے ہی قرآن سنن لگ پیندے نے. اچھا ہی کھلو گئے قرآن سن دے رہے. جدو قرآن سنے آپ واپس چلے گئے تے صبح ملاقات ہوئی صحابی نال تے آپ فرما دے رہے ابو موسیٰ اشعری کاش تینوں پتا ہوندا, کاش تینوں پتا ہوندا. اے کاش نبی پاک نے کیوں آکھیا ہے؟ ہائے ہائے اوے او کڈا خوش نصیب ہے جڑا قرآن پڑھدا ہوئے تے مصطفیٰ سندا ہے. فرمایا کاش تینوں پتا ہوندا کہ راتی تو قرآن پڑھ رہا سا تے تیرے دروازے تے کھلوڑ کے مصطفیٰ سندا سی. او قرآن دی وجہ تو عزت ملدی جے, قرآن دی وجہ تو. تے نبی پاک نے فرمایا ابو موسیٰ اشعری حضرت داؤد علیہ السلام اللہ نے بڑے راگ دیتے سن, بڑے راگ, بڑی سونی آواز سی. فرمایا ابو موسیٰ اشعری داؤد علیہ السلام دے راگاں وچوں اللہ نے ایک راگ تینوں بھی عطا کر چھڑے. سبحان اللہ. جیڑی خوبی نبی نو دتی سی او نبی دے صحابی نو مل گئی ہے تے رب دے قرآن دی وجہ تو ملی. سبحان اللہ. کدی وجہ تو ملی ہے؟ اور قرآن دی وجہ تو. جے چاہتے ہو نا تو اڈے مرن دے بعد صدقہ جاریہ بن جائے, ایصال اصل ثواب ہے جے. اپنے بچیاں نو قرآن سکھا کے جاؤ, قرآن یاد کر کے جاؤ. کوئی میلے ارسلان دی لوڑ نہیں, تو اڈے بچے قرآن پڑھن گے, اللہ تو اڈی قبر نو ٹھنیا کر چھڑن گے. ایک اور حدیث تے غور کرنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو آواز دیتی ہے تے اماں جی ذرا لیٹ نبی پاک دی خدمت اندر پہنچیاں تے آپ فرما دے نے عائشہ اینا کنتی تو کتھے سا, میں تے تینوں بڑی دیر دی آواز دیتی ہے. تے اماں جی فرما دیاں نے سونیو مسجد وچ کوئی تہاڈا صحابی قرآن پہ پڑھدا سی تے او دی آواز میرے کنی پہ گئی. آقا سونیا میں قرآن سن لگ پئی تاں لیٹ ہو گئی ہوں. آپ علیہ السلام نے ادوں اگے کوئی گل ہی نہیں کی. اچھا فوری مسجد میں آئے, کیڑا میرا صحابی سونا قرآن پڑھتا ہے. مسجد جائے, سبحان اللہ, حضرت سالم قرآن پڑھ رہے نے تے نبی پاک نے پتہ کی ارشاد فرمایا. آپ فرماتے ہیں الحمدللہ الذی جعل فی امتی, اے میرے اللہ تیرا شکر ہے ایڈی سونی آواز نال جڑا قرآن پڑھدا ہے تو انہوں میرا امتی بنا چھڑیا. اللہ اکبر. اگر تواڈے بچے سونا قرآن پڑھ دے نے نا
یا اللہ نے تمہیں خوبی دیتی ہے تسی قرآن سونا پڑھتے ہو سوار کے کلیاں بہ کے کتے رج رج کے بڑے راگ نال قرآن پڑھتے ہو، تواڈے بچے قرآن پڑھتے ہیں، گھر بیوی قرآن پڑھتی ہے، گھر ماں جی قرآن پڑھتے ہیں، ابو جی قرآن پڑھتے ہیں، اللہ دی قسم رب بھی راضی ہے تے مصطفیٰ بھی راضی ہے، رب بھی خوش ہے تے مصطفیٰ بھی۔ نبی پاک فرمایا یا اللہ تیرا شکر ہے یہ سونی آواز نہ قرآن پڑھنے والے نو میرا امتی بنایا ہی۔ لوگو عزتاں قرآن دی وجہ تو اللہ دیندا جے، ناول ڈائجسٹ قصے کہانیاں سوائے وقت دی ضیافت تو ہور کچھ نہیں جے، سوائے فضول خرچی تو کچھ نہیں جے، وقت دی ضیاء تو ہور علاوہ کچھ نہیں جے۔ اس واسطے آؤ رب دے قرآن نال جڑ جاؤ، اللہ دے قرآن اپنا تعلق قائم کر لو۔ ہن جڑی میں تانوں حدیث سنان لگا بڑی پیاری حدیث ہے، توجہ نہ سنیا جے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرا جی کردا ہے، مینوں رشک آندا ہے کہ اس بندے جیسا، دو بندیاں جیسے نبی پاک نے فرمایا مینوں بھی رشک آندا ہے میں اینا جیسا بن جا، میں اینا جیسا۔ حالانکہ نبی پاک جیسا کوئی بن سکتا، صرف امت نو گل سمجھان واسطے دسی ہے جے کچھ بننا جے تے آ بنو، جے حسد بھی کرنا جے رشک بھی کرنا جے تے اینا دو بندیاں تے کرو، دو بندیاں تے رشک کرنا حسد کرنا جائز جے۔ وہ دو بندے کیڑے نے؟ فرمایا ایک وہ بندہ جنہوں اللہ دا قرآن آندا ہے، قرآن دا علم حاصل ہونے کیتا ہے، قرآن پڑھدا ہے۔ فرمایا جے رشک کرنا جے حسد کرنا جے تے ایدے تے کرو کہ یا اللہ جویں اے قرآن سونا پڑھ دیا پیا تو منوں بھی انج دا ہی بنا دے۔ تے نبی پاک نے پتہ کی فرمایا؟ آپ فرماتے ہیں جدوں بندہ پھر رات نو قیام وچ اٹھ کے قرآن پڑھ دے نا، رات نو قیام اللیل کر دے، رات نو نماز وچ اٹھ کے قرآن پڑھ دے تے آسمان والا رب اینو ویکھ ویکھ کے مسکرا رہا ہوندا ہے۔ تے جدے تے رب ایک باری مسکرا پے یہ مطلب ہے رب نے بیڑا پار کر چھڑے۔ اور نبی پاک علیہ السلام ایک صحابی فوت ہوئے، آپ نے دعا فرمائی اللہ اے میرا صحابی تیرے کول آن لگا، اللہ تو اے دے ول ویکھ کے ہسی ہے، میرا صحابی تیرے ول ویکھ کے مسکراوے۔ کسے کسے نو سعادتاں نصیب ہوندیاں جے۔ آقا علیہ السلام نے فرمایا پھر رب اپنے فرشتیاں نو کہندے نے اے میرے او فرشتیو اس بندے ول ویکھو ہاں، ایدی بیوی بھی ستی ہے، بچے بھی ستے نے، سارے گھر والے ستے نے، انہیں کلیاں اٹھ کے وضو بنایا، مسلے تے آ گیا، نماز شروع کر لئیے تے قرآن پیا پڑھدا ہے تے پڑھدا ہی پیا جاندا ہے تے آنسو بھی باندا جاندا ہے۔ مینوں دسو میرے او فرشتیو اے کیوں پیا کردا ہے، کدے واسطے کر دے پیا؟ تے فرشتے آندے اللہ اے تیری رضا واسطے ہی کر دے پیا، تینوں خوش کرن واسطے ہی پیا کر دے۔ تے اللہ دے محبوب فرماندے نے پھر اللہ فرشتیاں کولے گل سن کے تے ہور مسکراندا ہے۔ سبحان اللہ سبحان۔ میرے پیارے بھائیو جنوں قرآن ہوندا ہے، جنوں قرآن دی آیتاں صحیح آندیاں نے او دے تے رشک کرنا بھی جائز۔ اور دوسرا بندہ فرمایا جنہوں اللہ نے دولت مال دیتی ہے اللہ دے راہ وچ خرچ کر دے، آپ فرماتے نے اے دے ورگا بھی ہونا، اے دے تبھی حسد کرنا جائز ہے۔ اور آپ فرماتے نے میرے صحابہ آج جڑا اود پہاڑ ہے 13 میل چ پھیلے ہے تے جے اے سونے دا بنا کے اللہ مینوں دے دے تے دسو پھر میں کی کراں گا، یا تانوں بنا کے دے دیتا جائے تے تسی کی کرو گے؟ 13 سبحان میل میں جڑا پھیلیا پہاڑ، یہ تے 1 کلو بھی لب جائے تے بڑی گل ہے، تولا بھی لب جائے تے بڑی گل ہے نا۔ تے بندہ سوچتا کوئی 2-4 تولے سونا آئے گا، مکان سیدھا کر لانگا، کوئی گڈی لے لانگا، کوئی فلانا کام کر لانگا، کوئی شادی بچیاں دی کر لانگا۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ اگر احد پہاڑ سونے دا بنا کے مینوں دے دیتا جائے، تیسرے دن دا سورج بعد جو نکلے گا میں سارا اللہ دے راج خرچ کر دیاں گا۔ تیسرے دن دا سورج غروب بعد جو ہوئے گا
میں سارا اللہ دے راج تقسیم. فرمایا اونا کو رکھ لاں گا, مینوں دسیا جائے کہ تہاڈا فلانا صحابی اتنے کو نہیں جے کتے گئے ہے تے ہے بھی مقروض جی, انہیں کسی دا قرضہ دینا تے آپ فرماندے نے اونا کو رکھ لاں گا, وہ واپس آئے گا تے انہوں دیاں گا کہ تم ہی اپنا قرضہ ادا کر لے. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. لوگو قرآن نال عزت جے, قرآن ہدایت جے, قرآن شفا جے, قرآن رحمت جے, قرآن برکت جے, اور قرآن اجڑے کر بسان والی کتاب جے. قرآن ویران ہویاں زندگیاں آباد کرنے والی کتاب جے. اپنی زندگی اندر انقلاب لے ہونا چاہتے ہو, قرآن پڑھو, رب دے قرآن نال جڑ جاؤ. اور جیڑا بندہ جویں دی پھر زندگی گزارے گا مرن دے بعد بھی تو وہی کچھ کرنا ہے نا. ہن ایمان نہ دسیا جیڑا بندہ سارا دن گانے سنے تے رات نو سون لگیا کی سمجھتے ستیاں پیا وہ قرآن دی آیتاں پڑھے گا, کی کرے گا؟ وہی کرے گا نا جو جاگدیاں کرنا سو وہی ستیاں بھی کرنا سنا. میرے پیارے بھائیو جے چاہتے ہو موت آئے تے قرآن پڑھن دی حالت وچ آئے پھر رج رج قرآن پڑھیا کر, پھر رب رج رج کے رب دا قرآن پڑھیا کر تے رب کو دعا کریا کر. اسی پڑھتے رہیے قرآن اللہ ساڈی پڑھدیاں نکلے جان اللہ. آمین کہہ دیو. اسی پڑھتے رہیے قرآن اللہ ساڈی پڑھدیاں نکلے جان اللہ. ساڈے کل گناہ اللہ ساڈے کل گناہ معاف کری, ساڈے دفتر سارے صاف کری. اللہ ساڈے کل گناہ معاف کری, ساڈے دفتر سارے صاف کری. میں بندہ پلن اللہ میں بندہ پلن ہارا, میں آخر ہاں انسان اللہ. اسی پڑھتے رہیے قرآن اللہ ساڈی پڑھدیاں نکلے جان اللہ. تے سانو علم چ ایسی روانی دے, سانو ایسی خوش الہانی دے, تے سانو ایسی خوش بیانی دے جیڑا سنے تے کہے سبحان اللہ. اللہ سانو قرآن دا سچا طالب علم بنا دے. میرے پیارے بھائیو قرآن دے دوست بنو, قرآن دے طالب علم بنو, اور اللہ دی شان تو بھی صدقے جائیے. نبی پاک نے فرمایا میرے صحابہ تواڈے جو کوئی بندہ صبح بازار میں جائے تے نہ لڑائی کرے نہ جھگڑا کرے نہ کوئی پیسے خرچ کرے تے 2 اونٹنیاں نو موٹیاں تازیاں مل جان پسند کر دے ہو. فرمایا یا رسول اللہ اور کی چاہیے؟ بندہ بازارے جائے نہ پیسے لائے نہ کوئی لڑائی نہ کوئی جھگڑا, 2 اونٹنیاں مل گئی. فرمایا جڑا بندہ مسجد وچ جا کے 2 قرآن دی آیتاں پڑھ لیندا, 2 قرآن دی آیتاں سکھ لیندا, 2 اونٹنیاں نالوں زیادہ بہتر جے. قرآن دی آیتاں دا کوئی تھوڑا جہا مول ہے, ایک پاسے 2 اونٹنیاں مل جان. آقا فرماندے نے ایڈی خوش بختی دی گل نہیں, تسی مسجد وچ جا کے 2 آیتاں پڑھ لیندے ہو, یہ زیادہ بہتر ہے. تے دوسری حدیث اندر نبی پاک نے فرمایا میرے صحابہ تسی گھر جاؤ تے بغیر پیسے لان تو خرچہ کرن تو 3 اونٹنیاں گھر بڑیاں موٹیاں تازیاں اچیاں کہان والیاں تانوں مل جان, پسند کر دے ہو؟ فرمایا یا رسول اللہ اور کی چاہیے؟ گھر جائیے بغیر پیسے لان تو اونٹنیاں مل جان, اور کی چاہیے؟ فرمایا جیڑا بندہ اپنے گھر جاندا ہے قرآن دیاں 3 آیتاں پڑھ لیندا ہے 3 اونٹنیاں نالوں زیادہ بہتر جے. فرمایا جویں جویں تعداد آیتاں دی ودی جاندی ہے ایویں ایویں سمجھے کہ جویں ایک بندہ 100 آیتاں پڑھدا ہے, نبی پاک نے فرمایا 100 اونٹاں نالوں زیادہ بہتر جے. پر سانو انہیں مسئلے کدوں سمجھاؤنے نے؟
समझ नहीं आते सानू मसले। सानू तो ये पता लगे ना कि मौलवी फूक मार छड़ लै, मैं फूक मार छड़ी आ, जाके हुण सराहना चुकी तो 1000 रुपया थले होएगा, तो फिर अहां तो पैर चुमने ने मौलवी साहब दे। हजरत साहब केड़ी फूक मारी जे, सानू भी दसो। हुण रोज़ 1000 लभदे जाण ते होर की चाहिदा। मेरे प्यारे भाईओ, ए आरज़ी जिंदगी वास्ते असी एडे हरीस हाँ ते जिथों मुड़ के आउणा ही नहीं, ओहदा भी कुछ कर लईए। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जिहड़ा बंदा कुरान दियां 10 आयतां पढ़ लैंदा, किन्नियां आयतां? 10 कुरान दियां आयतां पढ़ लैंदा, नबी पाक ने फरमाया लिख दिता जाता है कि यह बंदा गाफलां चों बाहर निकल आया, गाफलां चों निकल जाता है। ते आका फरमाते ने जिहड़ा बंदा कुरान दी 100 आयत तलावत करदा है, 100 आयत पढ़दा है, आका फरमाते ने लिख दिता जाता है यह बंदा अल्लाह दे नेक बंदियां विच शामिल हो गया है। 100 आयत पढ़ के नेक बंदियां दे विच शामिल हो जाता है। ते आप फरमाते ने जिहड़ा बंदा 1000 आयत पढ़दा है, लिख दिता जाता है इन्हें ते नेकियां दे पहाड़ कट्ठे कर लेने। यार कुरान दे हरफ पढ़िया, कुरान दी आयतां पढ़िया, कुरान दे सपारे पढ़िया, कुरान दे अल्फाज पढ़िया। अल्लाह पाक ने साडे वास्ते नेकियां दे अंबार लाए ने, फिर भी साडी बदकिस्मती असी कुरान नहीं पढ़दे, फिर भी साडी बदकिस्मती असी कुरान नहीं सुनदे। और बड़ा अफसोस होंदा है जो रमज़ान के महीने च भी रोज़ा भी बंदे रखिया होए तो फिर बंदा अपनी दुकान, अपनी गड्डी दे, अपने कारखाने, अपनी फैक्ट्री, अपनी दुकान, अपने मकान अंदर कुरान ना पढ़े, कुरान ना सुने। हालांकि कुरान आया ही इन्हां दिनां च, कुरान आया ही तो रमज़ान नूं भी अल्लाह इज्जत दी है कुरान की वजह तो। साडे सोहणे नबी नूं इज्जत मिली है कुरान की, सहाबा नूं इज्जत मिली है ते कुरान दी, वलियां नूं इज्जत मिली है ते कुरान दी वजह तो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम, आप अलैहिस्सलातु वस्सलाम दे फरमुदात तो पता चलदा है जिन्नू भी इज्जत मिली है कुरान दी। हजरत उमर रजी अल्लाह तआला मक्के दे गवर्नर मुलाकात हुई ते पूछया फलां इलाके दा तुसां किन्नू हाकम बनाया, अमीर बनाया? ते हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु दसिया जाता है। मक्के दे गवर्नर कहने लगे जनाब इब्ने अब्ज़ा नूं उहदा हाकम बना दिता है। हजरत उमर फरमाते ने वो कौन है, इब्ने अब्ज़ा कौन है? फरमाया जी साडे गुलामां च गुलाम है। फरमाया वो गुलाम नूं हाकम बना छड़े। हुण सही हदीस मैं तुहानूं सुना रहा, जिहदा दिल चाहे जुमे दे बाद मेरे कोल वेख ले। अलहमदुलिल्लाह अल्लाह की रहमत है, पढ़न दे बाद देखण दे बाद तुहाडे सामने बयान करने अल्लाह दा खास फजल है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस सुनना। हजरत उमर फरमाते ने रजी अल्लाह तआला गुलाम नूं हाकम बना छड़े। ते पता जवाब की दिता? मक्के दे गवर्नर ने की जवाब दिता? आंदे ने कारियुन किताबुल्लाह व इन्नहु फराइजुन व इन्नहु आलिमुल फराइज। मैं इस वास्ते हजरत उमर जी उन उस इलाके दा अमीर बनाया है, वो कारिए कुरान भी बड़ा है ते माहर कुरान भी बड़ा है। उन्होंने कुरान का इलम भी आउंदा है ते कुरान पढ़ना भी। ते हजरत उमर ने पता इस मौके दे मुस्लिम शरीफ की हदीस के अल्फाज पढ़े, सही मुस्लिम के अल्फाज पढ़े, इन्नल्लाह यरफउ हा बिहाज़ल किताबी, इन्नल्लाह यरफउ बिहाज़ल किताबी अक़वामन व यज़उ बिही आखरीन। फरमाया सच साडे नबी ने फरमाया कि इस कुरान की वजह तो अल्लाह कईयां नूं बुलंद कर छड्डदा है और इस कुरान की वजह तो अल्लाह कईयां नूं जलील कर छड्डदा है। बुलंद केड़ा होएगा जरा कुरान नूं पढ़ेगा, कुरान नूं सीखेगा, इहदा इलम हासिल करेगा। ते जलील वही होएगा जिन्हें अपनी 60 साल की जिंदगी अजे तक कुरान नूं लिआंदा ही नहीं। जो मर्जी कर ले तेरी जिंदगी सुकून आ ही नहीं सकदा, क्योंकि तू रब दे कुरान नूं कर छड्डी है। अल्लाह कहंदे ने अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल